جب روٹی کھان بیٹھو تے جڑی عورتاں سن رہی ہو نا، تسی بھی روٹی پکا کے پتراں کھواؤ، بڑی مہربانی۔ ہوٹل ویران کرو، گند نہ کھواؤ اپنے پتراں نو۔ جوانیاں بھی بچے نو شوگراں لگ گئیاں، کیوں؟ ساڈے وڈیاں نے شوگراں دے کدی نام نہیں سن سنے، بچے نو شوگراں لگ گئیاں، کیوں؟ ماما روٹی پکانی چھڈ دتی۔ پہلیاں ماما اپنے ہتھاں نال آٹا گن کے تے نال پتراں نو بیٹھ کے کھواندیاں سن، تے ماں دا ہاتھ روٹی نو لگیا ہوئے تے محبت نال تے گھیو پا کے پتر روٹی کھا رہے ہوئے، انہوں دنیا دی کیڑی بیماری لگ سکتی؟ جناب کمال والی بات۔ اج کہندی ہو پتر نافرمان ہو گئے، روٹی تسی اپنے ہاتھ دی پکائی کوئی نہیں، انہاں نو کھوائی کوئی نہیں، تے پھر بچے کی انتظار ہے نا؟ پتراں کول انتظار، اپنے پتراں اپنے ہاتھ نال روٹی کھواؤ۔ لوگ اینجے سونڈ کر کے اینجے روٹیاں پکا کے وچ ڈڈو پا کے تے چھپکلیاں پا کے تواڈے پتراں نو کھوا رہے، ماما گوارا کر سکدیاں؟ کیوں جی؟ انہاں نو میکڈونلڈ دے ساڑھے چھڈ دیو، اے گند کھانے، گھر مرچاں گھول کے کھا لو، تہاڈوں کوئی بیماری لگ جائے مینوں نپ لینا تسی۔ میں جی دعوے نال گل کر رہا، 5 ٹائم بندہ مسواک کرے وضو نال، انہوں پیٹ دی کوئی بیماری رہ جائے مینوں نپ لوے، ویکھ کے قرآن پڑھے اودی نظر کمزور ہو جائے مینوں نپ لوے، کھانا چھڈ دے تھوڑا کھاوے اودیاں بیماریاں ختم ہونیاں نہ شروع ہو جان مینوں نپ لو۔ تن کے کھانا، یار مجھ بھی اتنا سارا، میں راوی دریا دے کنارے ویکھیا ایڈا ڈھیر شٹالے لگیا تے مجھ بھی اتنے آ کے اتنا سارا شٹالا لے کے تے ٹر پاؤندی۔ اے شادیاں تے جان تے او ڈونگی دی جان نہیں چھڑ دے، ہسن والیاں بچے وہ گل نہیں ہے تے رونے والیاں گلاں، ایڈا جناب پلیٹاں بھر کے مجھ بھی اتنا کھا کے تے ٹر پاؤندی۔ دسو یار انسان ہو کے اسی کی کچھ گند کھانے شروع کر دے۔ میں شادیاں تے کھانا چھڑ دیتا، نکاح پڑھانے چھڑ دیتے، مینوں خوف آندا کہ اللہ دا غضب نہ نازل ہو جائے۔ ایک قوم کھان واسطے جمی، تسی این جناب کر کے اوتھے جناب لوکاں دیاں ہانڈیاں سک جان۔ انہاں کہا کی ہویا؟ کہا میں رسول اللہ دا فرمان سنیا کہ ابن آدم کی کمر سیدھی رکھنے کے لیے 1 لقمہ یا 2 لقمے کافی ہے، میں نے 1 لقمہ کھا لیا، میں جا رہا ہوں۔ پھر دیکھنا شادی حال بھی ویران ہوندے کہ نہیں ہوندے، تیری معیشت بھی مضبوط ہوندی کہ نہیں ہوندی، تیرے گھر پیسے بھی نہیں مکنے، تو 10 نسلوں نو بھی رکھ کے چلا جاویں کہ جناب بابا اتنا تو آپ عیاشیاں مبتلا ہو گیا۔ عیاشیاں واسطے اسلام پیسے نہیں دیندا، روٹی ضرور دیندا اسلام۔ اے جتنی اسلام ہسپتالہ نہیں بناندا، اے پکی گل ہے، اسلام بیمار ہی نہیں ہون دیندا۔ ہاں جی کیوں جی؟ مدینہ پاک وچ حکیم صاحب دی دکان بند ہو گئی سی حضور دی ظاہری حیات وچ، ایک حکیم صاحب آئے تھے، وہ کوئی ایک صحابی بھی پڑی لین بھی کوئی نہ گیا، وہ حکیم صاحب حضور دی بارگاہ وچ آئے، انہاں کہا حضور میری تے دکانداری بھی مک گئی، پڑیاں بھی سک گئیاں، معجوناں بھی سک گئیاں، حضور تواڈے غلام بیمار نہیں ہوندے؟ فرمایا نہیں ہوندے۔ کہ جی کیوں؟ حضور نے فرمایا جدوں تک انہاں نوں ڈاڈی بھوک نہ لگے کھاندے کوئی نہیں، اج بھوک باقی ہوے تے ہاتھ چھک لیندے۔ ہاں جی تن کے تو جناب پیپسی بندہ سٹ دے تے جلیا میدے نے تو اتنا ہی قبول کرنا ہے نا جتنی وہ جگہ ہے۔ تو ہن جناب 1 کلو والی جگہ 10 کلو سٹ دے تے تینوں کو پھر بیماریاں تے لگنیاں، کدی شوگر تے کدی بلڈ پریشر ہونا ہے، اے سارے بلڈ پریشر شوگر مک جان صرف حضور کے دین پر چلے۔ بس میں تو اے وعدہ کر رہا ہوں، تاریخ لبیک یا رسول اللہ جدوں آئے گی تے تانوں اسی دس دیاں گے محمد عربی دا دین کنج ہوندا۔